جی۔ السلام علیکم۔ اکھ۔ ایتھے رکھ۔ ایتھے رکھ۔ نی نگہت۔ ہاں، صحیح ہے، صحیح۔ ہائے، اکھ۔ جدھر لڑیاں اکھیاں۔ ہاں۔ تے دل تے وار ہویا۔ ہائے، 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 ہائے۔ اکھاں لڑیاں، دل تے وار ہویا۔ اک بے دردی نال پیار ہویا۔ ہاں۔ شعور ہے نا؟ ہاں۔ میٹھے رہ۔ اکھاں لگیاں جواب نہ دیندیاں۔ ہائے ہائے، واہ واہ۔ میں تہانوں کہیا سی کہ وسیع ہے۔ بہت، بہت۔ جڈی وسیع اکھ ہے، یقینی طور تے اوہدا کینوس پوری کائنات ہے نا۔ کائنات ہے۔ ہاں۔ تے جدوں میں کہنی آں نا کہ فبأي آلاء ربكما تكذبان۔ تے رب نے کہیا نا، میری کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ ٹھیک ہے، بالکل صحیح ہے۔ اکھ والا نوں کہیا گیا کہ توں پوری دنیا، پوری کائنات میری دیکھ۔ ہاں۔ اچھا، جس ٹائم اسیں اکھ نال اس کائنات نوں دیکھنے آں، ہاں۔ کچھ چیزاں ہوندیاں اسیں سوچ کے نا، ہاں ہاں۔ اسیں تصور چ لیانے آں۔ ٹھیک ہے۔ تصور چ جدوں لے کے آنے نا، فیر اکھ دیکھنا چاہندی۔ تسیں ایہہ دیکھو کہ جس طرح انھے نوں تسیں کہندے نیں کہ پچھو گے نا، ہاں ہاں۔ تینوں کی چاہیدا؟ ہاں۔ اوہنوں جدوں وی ہوش آئے گی نا، ہاں۔ اوہ جدوں وی، میں کہنی آں کہ اوہدا دن چڑھنا ہے نا، اوہدا اکھ تے ہی مکنا ہے۔ اوہدے کول خواہش جیہڑی ہے، اوہدے کول چاء جیہڑا ہے، اوہ اکھ دا ہے۔ اکھ دا۔ جیہدے کول دیکھو لت نہیں ہے، ہاں۔ اوہنے لت دی خواہش کرنی ہے۔ ہاں، جیہڑی چیز دی اوہدے کول کمی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے نا؟ تے کائنات دے تے میرا خیال ہے اکھ قصوروار کچھ زیادہ نہیں ہیگی۔ ہاں۔ اکھ تے رب دی نعمت ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ قصور جیہڑا نا، ہاں۔ اوہ بندے دا اپنا ہوندا ہے۔ اچھا۔ اکھاں سب دیاں سوہنیاں۔ اکھاں تے سوہنیاں نیں، بندے وی سوہنے نیں۔ بندے وی سوہنے نیں۔ ہے نا؟ تے دیکھن والی اکھ وی تے ہووے نا۔ اکھ، تائیوں تے کہہ رہے نیں کہ اکھ۔ ہاں۔ نا؟ بالکل۔ اکھ۔ دیکھو، برا کون کہندا ہے؟ منہ، ساڈی زبان کہندی ہے نا۔ کہندی ہے نا۔ ہاں۔ لفظ تے اوہی بولدی ہے نا، اکھ تے نہیں نا بولدی۔ نہیں، ایہہ میری گل سن نا، اوہنوں کمانڈ اکھ کر رہی ہوندی ہے۔ اوہی، میں اوتھے واپس آ رہی ہاں نا۔ ہاں، مطلب اوہ ویکھے گی، اگر اوہ چنگا، ہاں جی۔ سوہنا ویکھے گی تے سوہنا بولے گی زبان۔ ہاں جی۔ نا؟ ریموٹ ہے۔ بالکل۔ ہاں، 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 ہاں۔ اچھا دیکھو، تہانوں تصور چ اسیں لے کے آنے آں، ساڈے شو نوں تصور چ لے کے آنے آں۔ ہاں، ہاں۔ اکھ نال ویکھدے نہیں آں۔ کئی پچھے کالر آندے نیں، ہاں۔ کہندے نیں، اسیں تہاڈا شو سن رہے آں، تہانوں ویکھ رہے آں۔ ہاں، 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 ہاں۔ اچھا، اوتھے اسیں کالر اسیں کہنے آں، ہاں۔ بڑے ساڈے سماعتاں جیہڑیاں نا، کھڑیاں ہو جاندیاں نیں۔ ہاں، ہاں۔ اسیں کہنے آں، ویکھ کس طرح رہیا؟ ہاں۔ کدی کدی نہ چاہندے ہوئے تے لفظ منہ چوں نکل آندے نیں۔ ہاں۔ اچھا، کدی کدی اسیں چاہندے ہوئے وی کہہ دیندے آں۔ ہاں، ہاں۔ جس طرح ہن اسیں کہہ رہے آں کہ تہانوں ویکھ رہے آں۔ آہو، بالکل۔ اک ایہہ جدوں ساڈی سماعت، ہاں۔ اکھ نوں کنورٹ جدوں کردی تے اکھ اک نظارہ بناندی ہے۔ بالکل۔ نا؟ میرا خیال ہے اکھ نال جو چیز دیکھنا چاہندے ہو نا، اوہنوں ویکھو ضرور۔ تے جیہنوں اسیں ویکھنا چاہندے آں، ہاں۔ اوہ تے ہر ویلے ویکھدے رہندے آں اوہنوں۔ ہائے۔ ایہہ بنیاں ہی اوہدے واسطے۔ اوہدے لئی نیں، اوہدے لئی نیں، اوہدے لئی نیں۔ یہ بات۔ ناہید۔ ہر نگہت۔ نہیں، اوہ ایتھے آ گئی میرے کول۔ نگہت نہ کریا کر، نہ کریا کر۔ کڈی چھیتی حاضر نہیں، نگہت، نگہت۔ اچھا، ویسے اک گل ہے۔ جی۔ تیرے تے ناہید دا بھلیکھا کیوں پیندا؟ دو واری پیا ہے۔ جی، اچھا، تہانوں میں اس چیز دی نا مبارکباد دیواں گی۔ ٹھیک ہے۔ امجد۔ ہاں۔ نی نہید۔ ہاں۔ تے نالے پچھے کہیا، نی نسیم سحر۔ ہاں۔ میں کہیا سارے نون توں شروع ہوئے نیں تے نون تے ہی ختم کیتے۔ ایس طرح اج کہیا نا۔ آہو، ایسے طرح ہی۔ آہ دیکھو ساڈیاں سماعتاں۔ ہاں، ہاں۔ ساڈے وچ رچ کے نا، تد سننے۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ فیر مزہ، چس۔ بالکل، ایہہ سویرے میرے کولوں نا دو شخصیات نیں، امجد پرویز صاحب، چوہدری اسلم صاحب۔ اوہناں پچھنا، ایہہ اچانک ایہہ ناں کیوں نکلدا ہوندا مونہہ چوں؟ ظاہر ہے تہانوں پیار کردے آں۔ خیر، خیر، سلامت رہو۔ ایہہ چاہن والے نیں۔ ہاں، بالکل ایسے طرح ہی۔ ایہہ رج نہیں ہوندا نا۔ ہاں۔ تہاڈا رج نہیں ہوندا۔ انج ہی ہے، بالکل انج ہی ہے۔ اچھا، مبارکباد، ہاں ہاں، کہ ایڈے سوہنے گیت چلان دا۔ ہاں ہاں، ایہہ امجد پرویز صاحب بہت اوہناں نوں محبت۔ ایہہ تہانوں نہیں دتی، اوہناں نے دتی ہے۔ اوہناں نوں، بالکل اوہناں نوں۔ سانوں پتہ ہوندا ہے، ہاں، کہ تہاڈے شو دے وچ مین کردار جنہاں دا ہوندا ہے۔ ہاں جی۔ اور سجاندے نیں، بڑا خوبصورت شو کردے نیں۔ ایسے طرح ہی، ایسے طرح ہی۔ اور سارے سنگی بیلی جنے وی تہاڈے ہیگے نیں، ہاں، تہاڈے نال، ہاں، اس پروگرام نوں سوہنا بناندے نیں۔ جی، بالکل ایسے طرح ہی۔ تسی لاڑے ہوندے ہو۔ ہائے۔ تسی سج بن کے آندے ہو۔ ہاں ہاں۔ تے جنے باقی اسی سنن والے ہاں، شریک ہوندے ہاں۔ بالکل، تسی جانجی ہوندے ہو تے ایہہ لاڑا ایسا ہے جیہڑا آوارہ گردی کردا ہویا آ کے نا مائیک تے بہہ جاندا۔ جدوں تسی لگے ہوئے۔ کنا خوبصورت شو۔ ہائے۔ ہائے۔ اور ہائے اکھاں۔ ہائے اکھاں۔ نی اکھ۔ ہائے نی اکھ۔ اچھا، جدوں دکھدیاں نیں نا اکھاں۔ آہو۔ تے اودوں وی کوئی نا، کوئی کہندا نا، کی ہویا؟ ہاں۔ ہائے اکھ۔ ہائے، اکھاں آئیاں نیں۔ اچھا، جدوں تسی کہندے ہو نا، ہاں، بڑا نگھا جیہا احساس۔ آہو۔ پتہ نہیں کیوں مینوں لگدا تسی کہندے ہو، ایہہ بڑا نگہت دا احساس۔ میں بڑی چوڑی ہو کے بیٹھ گئی۔ ہاں، اصل وچ نگھ وچ نگہت تے ہوندی ہے نا۔ ہاں جی۔ ہاں، ایہدے چ تے کوئی شک والی گل ہی نہیں ہے۔ ہاں، واہ، واہ، واہ۔ اچھا، میری اک خواہش پوری ہوئی ہے جی، تہاڈے شو دی۔ ریشما جی نوں تسی چلایا۔ ہاں۔ میں کہیا سی آن ایئر جاواں گی اور فرمائش کراں گی۔ کنا پیارا لفظ بولیا گیا، میرے جیندیاں توڑی۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ آہا ہا، کیا اوہدے وچوں تسی، اوہ میرے جیندیاں توڑی۔ ہائے، میرے جیندیاں توڑی، تیرا بھلا ہو جائے نگہت، اینی بریک۔ بہت بریک۔ جیوندی رہو، جیوندی رہو۔ جیوندی، واہ وانگوں وچ وڑ۔ ہاں۔ یار نوں جدوں، ہاں، کسے نے تکیا، کسے توں اسی مراد ہوندے آں۔ ہاں۔ تے اوہنے کہیا کہ جدوں دید سجن تے پوسی، ہاں ہاں، اوہ کیہو جیہا منظر ہوسی۔ اوہ کیہو جیہا منظر ہوسی۔ واہ واہ۔ تے گل لا کے نیر وہیساں۔ آہا۔ تے ایدھروں آون، سجن ایدھروں آونے۔ آہا، آہا، واہ واہ۔ میرے ڈھولے ایدھروں آونے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ واہ واہ۔ جدوں دید سجن تے پوسی۔ آہا، آہا۔ تے دید دیاں تے بڑی، اک دید ہوندی ہے کسے دے آن دی، آس دی، امید دی۔ ٹھیک ہے۔ تے اوہ ساریاں جیہڑا کنکشن جیہڑا نا اوہناں چیزاں دا اکھاں دے نال ہی ہے۔ ہائے اکھ، واہ واہ واہ۔ نگہت، بہت محبت، بہت پیار۔ کسے اتے رکھ ضرور۔ میں بالکل، اکھ کسے اتے رکھ۔ میں مشورہ کراں گا تہاڈے نال۔ تے جے میں کہواں، ایہہ مشورہ کرنا بندا نہیں۔ ہائے۔ کیونکہ جدوں اکھاں لڑدیاں نا۔ ہائے، اکھاں لگیاں جواب نہ۔ تے اودوں مشورے دی تے کوئی میرے خیال کوئی سب پچھاں رہ جاندے نیں۔ ہاں جی۔ ہاں، بالکل ٹھیک۔ اک ہن دیکھو، تسی کوئی وی کم کرن لگے پلان بناندے ہو۔ ہاں ہاں۔ جدوں اکھ کسے تے لڑدی اے یا اکھ نال کسے دے نال، کہندے نا کہ سنگت بندی اے، ہاں ہاں۔ اودوں پلان کوئی نہیں ہوندا۔ نہیں ہوندا، نو پلاننگ، نو پلاننگ۔ ایتھے ایہہ پلانڈ چیزاں نہیں نیں۔ ہاں۔ کئی لوکی تے پلاننگ نال اکھ رکھدے نیں۔ اوہ تے بڑی کمال جیہی رکھدے نیں۔ اوہ جیہڑے پلاننگ نال رکھدے نیں نا، اوہ باقاعدہ لمٹ رکھدے نیں اور کہندے نیں کہ اینے کو دن رکھنی اے، فیر ایہنوں چک کے ہور وی کتے ورتنا۔ کسے فلم دا ڈائیلاگ ہیگا سی۔ ہاں ہاں۔ رنگیلا صاحب کہندے نیں، ہاں۔ چلو جی، میں چک کے اوتھوں چک کے اوتھے رکھ لاں گا۔ ہیر رانجھا، فلم ہیر رانجھا دے وچ۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ تے اوہ بڑا اچھا اوہناں نے لفظ بولیا۔ ہاں، مطلب ہیر توں چک کے رانجھے تے رکھ لینا۔ ہاں، میں تے تسی اوہ والی گل کر رہے او۔ ہاں، اوہ والی، اوہی ہے نا؟ چلو، میرا خیال اے کہ ایتھے نو کمپرومائز ہوندا اے۔ آہو، انج ای اے۔ ایتھے کوئی کمپرومائز ہاں، لیکن فیر وی مشورہ کہندے نیں چنگا ہوندا اے۔ اچھا، مینوں کچھ محسوس ہویا اے، ہاں، کہ تہاڈے نال سنگت ہے کسے دی سٹوڈیو چ۔ آہو، اوہ پچھوں واہ واہ، واہ واہ، واہ واہ، تے اوہ بڑے پیارے جیہے شاعر نیں اپنے FM 95 دے نا۔ ہاں ہاں۔ نبیل صاحب دی مینوں کچھ محسوس ہو رہی، خوشبو آ رہی اے۔ نہیں، اوہ اودوں سی، ہن نہیں اے۔ اچھا، ٹھیک اے۔ ہاں، اودوں سی، اودوں سی۔ اچھا یوسف ویر جی، تسی خوش رہو، سلامت رہو، لیکن مینوں اک سانگ بہت یاد آ رہیا۔ اوہ کیہڑا؟ ایہناں اکھیاں چ پاواں کیویں کجلا وے۔ ہاں، ایہہ اکھیاں چ توں وسدا۔ ہاں، ہنے لانے جی۔ ہور دسو، تہاڈے نام اے۔ ٹھیک اے، سلامت رہو۔ اور میرا ویر ضرور آوے۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ کلوندر سنگھ باجوہ۔ ہاں، باجوہ صاحب کہندے نیں میری کال نہیں مل رہی۔ نہیں ملے گی، میں بند کرن لگی ہاں ہن۔ اوہناں نوں کہو بس ڈائل کرو۔ چلو، ڈائل کرو جی، ڈائل کرو ہن۔ نگہت توں بعد۔ بہت مہربانی، شکریہ۔